پوری دنیا تے توں ہٹ ہو گیا بھائی۔ کاشف چوک ہے اگے گلی۔ لبھن تینوں جا جا گھروں ڈانگاں مار کے کڈھن گے تینوں بچیا۔ نہیں، بندے دی نا اصل گل ایہہ آ، سچی گل ایہہ بابا، بابا جی گل سچی کرنی چاہیدی۔ ٹور بڑی سو، بڑی ٹردا اے۔ آ وے، بڑا ٹور بڑی سو، ماشاءاللہ، ہاں، بہت ٹور آ۔ ارے یارو، تسی بعد تے کر لیا جے، کیہڑا مک جانا کم اے۔ نہیں، ہن نہیں، ایہہ تہاڈے جوگا ای۔ آخری گانا اے، جیہڑا وی کرنا ہویا۔ ایدھر آ، ایدھر آ۔ ماڑا جیہا گانا، ماڑا جیہا بندہ، پیسے کوئی نہیں اوہدے کول، سمجھنا ایہہ۔ ککھ نہیں اوہدے کول، غریب غربا بندے وی لبھ جاندے نیں، عاشق تاں ہوندے نیں۔ آ پیسے والیاں نال اوہ کیتا جیہڑا اوہ لالے کیتا۔ پیسے والا کردا بھائی۔ اچھا، اوہ تاں پیسے والے ہوئے نا، کوئی ماڑے بندے ہوندے نیں جیہڑے، مطلب جنہاں نوں، صابر یار مینوں سن لے، ماڑے بندے ہوندے نیں جیہڑے خرے چ کچھ شے دے دئی دی اے پلیٹ چ رکھ کے نا۔ Hello, hello. مطلب ایہہ کوئی شے ہوندی کسے نوں پیسے نال دے دینی تے کسے نوں توں خدا واسطے دے دینی۔ خیرات جیہنوں آکھی دی نا۔ سمجھ پیسے کوئی نہیں، گڈی کوئی نہیں، بھوئیں بھانڈا کوئی نہیں، ٹھیک ہو گیا۔ ہن ایہہ تصور چ رکھ کے گانا سننا اے۔ ٹھیک اے نا؟ تے جے آپاں لے کے آئے آں کسے کولوں پیسے تے اوہنوں دے دینے اج۔ نہیں لیندے نا؟ آپاں تاں لین آئے آں، دینے کیہنوں تہانوں؟ چلو خیر، ایہو ای سر، پنجواں ویسے، پنجواں کالا، پنجواں کالا۔ آخری گانا۔ راضی رہنا، خوش رہنا، زندگی رہی، پتہ کسے نوں کوئی نہیں، اسی ہوئیے نہ ہوئیے۔ بابا جانی زندہ رہے، اسی زندہ رہے، زندگی رہی، فیر آندے رہاں گے۔ تے جے مر گئے تے شاید آخری میلہ ہووے، پتہ کوئی نہیں ہوندا۔ اللہ تہانوں سلامت رکھے، تہاڈا پیار اے۔ با خدا کوئی پیسے پوسے دا کوئی چکر نہیں، کوئی لالچ نہیں، اللہ پاک جاندا اے۔ تہاڈا پیار اے جیہڑا مینوں کھچ کے بدو بدی لے آندا اے۔ بابا بیٹھا اے۔ اسی تاں میلے تے ہن آئے آں، ایہہ توں پہلے ویسے ای آوی دا اے۔ ایہدا مطلب پیسے پوسے دا کوئی تعلق نہیں۔ ایہہ بلوچ پیار اے اور سانوں بڑا پیار کردے نیں، بڑیاں دعاواں کردے نیں ساڈے واسطے، دن رات کردے نیں۔ اوہ ساڈے وڈے بھرا نیں۔ اور اک ہور گل آخری، کسے ماڑے دا، صابر، کسے ماڑے بھائی دا شو ہووے یا کسے دی بچی دی شادی ہووے، میرے کولوں شو کروا سکدے ہووو۔ 100 روپیہ حرام اے، میں لے کے جاواں۔ میرے کولوں میری زندگی چ تسی اک شو کروا سکدے ہو، دو کروا سکدے ہو، کسے دی بچی دی شادی ہو سکدی ہووے، میں حاضر ہاں۔ سارے پیسے شادی دے پون دے جنے ہون، سارے لے جا سکدے ہو۔ میں اپنی مشہوری لئی نہیں کہہ رہیا، مینوں جدوں فون کرو، کسے دا مسئلہ حل ہوندا ہووے، میں نوکر ہاں، بے لوث نوکر ہاں۔ اور میں ایتھے کہہ کے جا رہیا ہاں، ایہدا مطلب میرا تعلق اج وی اوویں ای اے، جے 10 سال پرانا وی اے، تے جے میں آ رہیا تے ایہدا مطلب اوہ وی میں کر گزراں گا۔ مینوں فرق ایتھوں نہیں پینا۔ ایہہ راتاں میرے رب دیاں نیں، ایہہ دن وی میرے رب دے نیں۔ میں سوں کے رات گزار لینی، کسے دا جاگیاں کوئی مسئلہ حل ہو جائے تے مینوں کی چاہیدا اس توں اگے؟ آخری گانا چھوڑ لیں، مہربانی۔ ایہہ گانا مینوں بڑا اچھا لگدا، شاعری ایہدی بڑی اچھی سی۔ تہاڈی نظر۔ لوکاں بھانے یار میرا، بھاویں لوکو ککھاں دا اے، سانوں چنگا لگدا اے، اوہ ساڈے لئی تے لکھاں دا اے۔ لوکاں بھانے یار میرا، بھاویں لوکو ککھاں دا اے، سانوں چنگا لگدا اے، اوہ ساڈے لئی تے لکھاں دا اے۔ چنگا اے یا ماڑا ڈھولا، ساڈا تاں اوہ صاحب اے۔ ڈھولا پنڈی والا ساڈے دل دا نواب اے۔ ڈھولا پنڈی والا ساڈے دل دا نواب اے۔ لوکاں بھانے یار میرا، بھاویں لوکو ککھاں دا اے، سانوں چنگا لگدا اے، ساڈے لئی تے لکھاں دا اے۔ چنگا اے یا ماڑا ڈھولا، ساڈا تاں اوہ صاحب اے۔ ڈھولا پنڈی والا ساڈے دل دا نواب اے۔ حویلی، وڈے وڈے خاناں نالوں ودھ ساڈا بیلی اے۔ بابر یار، پچھے ہو جا یار۔ آخری شعر اے۔ کچے اوہدے گھر بھاویں اچی نہ حویلی، وڈے وڈے خاناں نالوں ودھ ساڈا بیلی اے۔ سچی گل ساڈی تاں اوہ اکھیاں دا خواب اے۔ ڈھولا پنڈی وال ساڈے دل دا نواب اے۔ پنج نعرے، پنج تنی، 1.25 لکھ نعرہ اے حیدری۔ راضی رہنا، خوش رہنا، اللہ میاں سلامت رکھے تہانوں سارے دوستاں نوں۔ بہت مہربانی، بہت مہربانی، بہت مہربانی، بہت مہربانی۔